آمن لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا او چھٹ رشم و رواج تمامی کر قبول نبی دی غلامی او چھٹ رشم و رواج تمامی کر قبول نبی دی غلامی تینو گورا بھی دین سلامی تینو گورا بھی دین سلامی تو پال سنت والا گینا اللہ اکبر اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ اکبر اللہ